دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوۃ والسلام. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل و نہار ولیم و حفظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہ ارضا کا تون و تمتیاہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد جل فرجا و قائم آل محمد. رب صلی علی محمد و آل محمد. صلوات سارے مل کے باواز بلند پر. سلوات پڑھنا عظیم عبادت ہے. اونچی آواز نال سارے سلوات پڑھ. اللہم اپنے اپنے مرحومین دی بخشش دی خاطر باواز بلند سلوات پڑھ. بارویں اکدی آمد و سلامتی واسطے اونچی سلوات سارے پڑھو. اللہم صلی علی محمد. نعرہ تکبیر. ماشاءاللہ تو سا تھوڑے نہیں. دھیر سارے امام حسین بادشاہ دے ماتمی نوکر لجپال دے ذکر تشریف فرمائے ہو. خالق حقیقی دا نام بہت بڑا بلند ہے. بلند وازل نام چو. نعرہ تکبیر. اللہ اکبر. نعرہ رسالت. پوچھا بولو. نعرہ رسالت. یا رسول اللہ. نعرہ یا حیدری. گل سنو وطن والے آؤں. کوئی منے تاں بھی علی ہے. بسم اللہ کراں. کوئی نہ منے تاں بھی علی ہے. ایک واری پھر چا سنو. کوئی منے تاں بھی علی ہے. کوئی نہ منے تاں بھی علی ہے. ذکر دی قسمیں نہ میں بھول گیاں نہ میں سچیندہ کھڑا. میرا دل پیاد ہے تیرا رجب گزریے. میں ایک واری پھر راکھاں. کوئی مننے تام بھی علی ہے. بسم اللہ کراں. کوئی نہ مننے تام بھی علی ہے. اس دی وجہ اے ہے جو علی کو بنا وڑا لا او خود آپ ہی علی ہے. سبحان اللہ سبحان اللہ. میرا بادشاہ علی. میرا شہنشاہ علی. صرف شیعہ مذہب دے امام نہیں. میرا سردار اللہ دی پوری کائنات دے امام. بلکہ ان کے ان آنکھاں علی بادشاہ علی شہنشاہ 18,000 جنس دے امام. وطن دے سرداروں ہر ممبر تے ہر مجلس عادت نہیں بلکہ عبادت سمن کے آدھا ہونا. علی بادشاہ او امام. جرا اپنے پیودہ بھی امام. اپنی پاک مادہ بھی امام. جنہ جنہ دا علی امام. دو میں ات بلند کر کے یک زبان ہو کے بلند نعرہ حیدری. سلوات چی آواز نہ سارے صاحبان پڑھو. اللہ صلی اللہ علیہ وسلم. آباد رہو زندہ و سلامت رہو. مولا کائنات تو رہے اس پاک ذکر ٹھو رہا قبول فرماو. بانیان مجلس میرے انتہائی واجب الاحترام. میرے سیدان سرداران دائے پر خلوص فرش ماتمی چایا. زاکرین علماء دا پڑیا. میں حقیر دی نوکری مالک چودن دے صدقے اپنے دربارج قبول فرماوین. او جائیں وسن او گھر وسن. جتا جتا بھین تے بھیراد سونا ذکر ہوندے. مالک کائنات رٹ رہے قبول فرماوے. سارا دن دا ذکر پاک شروع. ازتال امام حسین دے ذاکر. میں تو سینئر میں تو بہتر پڑ گئے. حاضری واجب نہیں او جب ہی. کیونکہ شام کو لسٹ بننی ہے بارویں بادشاہ دے دربار. اچھے میں چاہنا بھی کسے کونچ میں حقیر دا بھی نہ لکھیا ہو یا ہوئے. نوکری دی ابتدا 4/17 تو بابا سہیں. کل گزریے 13 رجب. 13 رجب
پھر سنو تہرا رجب، پھر سنو وطن والے تہرا رجب، اے جمدے نہیں اے آندن، گل ذہن وچ رکھیں، تیرا رجب کعبے دے عین سنٹر، تیرا تے میرا مرشد علی ایویں آئے جویں کاری دی جھولی قرآن آندا ہے۔ بسم اللہ کراں بابا، پوچھا بولو بھائی، تیرا رجب کعبے دے عین سنٹر، تیرا تے میرا مرشد علی ایویں آئے جویں کاری دی جھولی وچ قرآن آندا ہے۔ تھکے ضرور بیٹھے ہو کیونکہ صبح دا ذکر پاک شروع ہے، داد نی دیونی فقط اج سننا ہے، کعبے دے عین سنٹر میرا مرشد علی ایویں آئے جویں کاری دی جھولی قرآن آندا ہے۔ گل مشہور ہو گئی، علی دی آمد تے دیوار پھٹی تے علی دی ماں کو رستہ ملا۔ بابا سائیں بسم اللہ کراں، علی بادشاہ دی آمد تے کعبے دی دیوار پھٹی تے علی دی ماں کو رستہ ملیا، علی دی ماں کعبے دے اندر گئی تے علی آیا۔ میں کو عباس دے علم دی قسم ہے، جڑے بندے کو میری گل نہ چنگی لگے بے شک اٹھی ونجے، بندے آدے ہیں علی دی ماں کعبے دے اندر گئی تے علی دی آمد ہوئی، عباس دے علم دی قسم ہے آمد پہلے ہوئی، فقط علی دی ماں پتر کو گھنن گئی ہے۔ سبحان اللہ سبحان اللہ، ہاتھ سلامت رہا مینو چبولو حیدری۔ بسم اللہ کرا، آمد ہو گئی فقط میری مخدومہ پتر علی کو گھنن گئی۔ علی بادشاہ دی آمد تے دیوار پھٹی تے علی بادشاہ دی پاک ماں کو ملیا رستہ، تے گل مشہور ہو گئی بھی کعبے دی دیوار پھٹی۔ ذکر گواہے، بندہ کسے دے نال بولے با مختار سائیں، پہلے اس دے لب کھل دین پھر آواز نکل دیئے۔ بولیں بھائی بولیں، جسنو علی چنگا لگ دے بندہ ہو بولے، پہلے بندے دے لب کھل دین پھر آواز نکل دیئے تے بندہ بولیں دے۔ میں کو ممبر دی قسم ہے علی دی آمد تے ہو یا کیا، دھرتی نے آسمان سے کہا یا علی مدد، دھرتی نے آسمان سے کہا یا علی مدد، پھر آسمان نے جہاں سے کہا یا علی مدد۔ اوے دیوار کا پھٹی ہے یہ کعبہ نے زور سے مولا علی کی ماں سے کہا یا علی مدد۔ بسم اللہ کرا، میری امید تو زیادہ سونی داد دعا ہے تے میرا دل ہے۔ بسم اللہ کرا، میں جناب نو دو ترے قصیدے سناونے، میرے بعد سیدادہ ملک دی مایا ناز ہستی مالک سادات دے ویڑے وسدا رکھے، تشریف فرمائے، انہاں دی آمد تے صلوات سارے اونچی آواز نال پڑھو۔ پھر بھی تکلیف کرو، اچھی صلوات سارے پڑھو، اللہم صلی اللہ علیہ وسلم۔ بس ایویں مختصر جی حاضری، ایک ڈیڑھ قصیدہ، ایک دوین، صلوات اچھی آواز نال سارے پڑھو۔ تیرا رجب ذہن وچ رکھو، وطن والےو قصیدہ میں جناب نو بہت پیارا جی سناون لگا، دن رات دے تھکے آواز ہیں، طبیعت پڑھن دے قابل نہیں، لیکن سادات دی دعا میرے نال ہے، میں قصیدے دے دو شعر پڑھا، صلوات پہلے حلالی تو لے کے آخری تک بلند آواز دے نال پڑھو۔ اے چن تیرا رجب والا چڑیا نورانی میرے ساتھ ہو گئے، آواز والے پاس نہیں کھڑا، سترہ سننے بار بار پیا دا چن تیرا رجب والا چڑیا نورانی برسات ہو گئے، چن تیرا رجب والا چڑیا نورانی برسات ہو گئے، چن تیرا رجب والا چڑیا نورانی برسات ہو
جشن تیرا رجب والا چڑھیا سردارو رجب والا چڑھیا نورانی پر ساتھ ہو گئے چند تیرا رجب والا چڑھیا نورانی پر ساتھ ہو گئے رب خوش ہویا عزلت وچھڑے ویلا دی ملاقات ہو گئی رب خوش ہویا عزلت وچھڑے ویران دی ملاقات ہو گئی علی آئے پاک محمد نے بھرا کو ہتھاں تے چایا وطن لے آؤ بلکہ انجا خان نبوت نے امامت کو ہتھاں تے چایا بسم اللہ کراں سر چاؤ نبوت نے امامت کو ہتھاں تے چایا پھر ہویا کہ شیر ملازم جڑ پاک محمد دے ہتھا تے چن عمران دایا جڑ پاک محمد دے ہتھا تے چن عمران دایا جڑ پاک محمد دے ہتھا تے چن عمران دایا تورات زبور انجیل سنائی پر قرآن سنایا تورات شالا وسو یار سنائی پر قرآن سنایا تورات زبور انجیل سنائی پر قرآن سنایا ایک دو جگ کی دے پوری کائنات ہو گئی جیو پے حیدری بسم اللہ کرا بسو پے تھکی ہوئی داد نہیں چاہی دی ای داد کنو نہ بولو او چنگے وارے چے شیر پڑھنا چاہنا بسم اللہ کرا علی بادشاہ دنیا تے آئے تے جہلان دے پیو کو خبر پئی ابو جہل نے سنیا جو علی کا بیچا گئے اے ٹر پیا نبیان دے سلطان دے کول آیا یا رسول اللہ مبارک ہوئے توجہ کرنی ہے منظر کسی کرنی ہے بھئی مبارک ہوئے رسول ڈٹھا تے فرمایا ابو جہل ہاں سونا کی میں آئے سونا مبارک ہوئے تو رویر آئے میں سنے علی آئے تو کو پتہ ہے جڑا بچہ جب میں سرما پوینا تے پانچ روپے موک دے گندا توجہ جڑا بچہ جب میں اس چپل کو یہ پتہ دا کہنا ابھی میں جمنا لے کلایا کھڑا یا آمنا لے کلایا کھڑا سرچہ میں جڑا بچہ جب میں سرما پوینا پانچ روپے موک دے گندا سونا آج ہے تیرا بھیرا آج ہے بہوں وڈی خوشی آج میں پانچ شان کہنا گنسا آج میں ڈا گنسا میں ممبر دی قسم ہے جڑے ساکھے نا میں پانچ نہیں گھننے میں ڈا گھننے آج ڈا گھنسا آج ڈا گھنسا نبی اینا سلطان ابو جہل دے پاس دے کیا دائے اوے کملی ماں دا جھلا پترا آج پانچ ڈا دی گل نہ کر میرا ویر علی سرما پیندے آج میں سو دے سا صدقے اگر میرا ویر بسم اللہ کرا اگر میرا بھیرا سرما پین دے آج پانچ ڈا نہ منگی آج میں سو دے سا ہن سو دی لالچ چور پہ جب بھی سو تاں دے مہینے دراشا نے تر پیا ہے سرمے دانی چاہیے پینگے دے قریب ہے سلائی بھری ہے توجہ ہے بابا ممبر دی قسمے پینگے دے قریب ہے دیکھنا میرے پاس ہے پینگے دے قریب ہے پینگے دے قریب ہے پینگے دے قریب ہے تے ہویا کیا سردار نبی نے ویرے لینو پینگے ویچ لٹایا سردار نبی نے ویرے لینو پینگے ویچ لٹایا سردار نبی نے سردار مدینے ویرے لینا پینگے ویچ لٹایا ایک جاہلندہ سرداروں ویلے سرما پاونے آیا ایک جاہلندہ سرداروں ویلے سرما پاونے آیا کرپا کے علی نے ایک ہاتھ بدایا دیتا پڑھ لاتا
شروعات ہو گئے۔ ہاتھ اچھا کر کے بولو حیدری، زندگی دراز ہوئے۔ میں بسم اللہ کرام شالا وسو پہ دو شیر حکم دی تعمیل، ٹھیک ہے ٹھیک ہے۔ بسم اللہ درجات بلند ہوئے ان مروم امیر افضل حسینی راکٹ صاحب دے ہوا دے جدہ تھپڑ لگی اس ٹردہ ایہا دے دھا ایہا جی میں نوی جیب کو ڈینٹ پہے ہوئے دے۔ چلو دو شیر میں پڑھا حکم دی تعمیل۔ او ملا تو کی جانے رتبہ ہے دردا، نبی دے وچ رہ دے چھڑ جا زندگی ہوئے۔ دو شیر بابا جی میں بڑے خطرناک پڑھ لے، شلو سے رہو بار بار پیادا علی مولا علی مولا علی مولا علی مولا۔